الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب الاحترام موجود محترم علماء کرام، نعت خانہ نشیر لسان، بانیان محفل، معززین علاقہ، مہمانان گرامی، ذی احتشام حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 8ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دی اس جامع مسجد نقش لسانی ڈھالی دے اندر انعقاد پذیر ہے. میں شکر گزاراں بزم لسانی پاکستان یونٹ ڈھالی دے تمام مراکین دا جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا. منوں اور آپ احبابنوں اللہ دے گھر وچ بیٹھ کے اللہ دے محبوب کریم علیہ السلام دے ذکر خیر دا موقع میسر فرمایا. اسٹیج تے علماء کرام تشریف فرمانے حضرت علامہ قاری اصغر علی امینی صاحب، حضرت علامہ مولانا محمد زاہد حسین نقشبندی صاحب اور نقیب محفل محمد حامد نقشبندی صاحب اور دیگر علماء تشریف فرمانے. اللہ سارے نے اقبال بلند فرمائے. جن احباب نے دام در میں قدم سخ نے جس بھی حوالے نلمہ پلے چاہے حصہ لیا، رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دا صدقہ سب دی حاضرین و اپنی بارگاہ قبول فرمائے. رانا شوکت شاہین سلیریہ صاحب، رانا عباس صاحب، محمد عرفان سلہریہ، کافی سارے نام تحریر نے. اللہ تعالیٰ سب دی حاضرین و اپنی بارگاہ قبول فرمائے. تسی بھی قرب و جوار تو تشریف لگے آئے ہو. نبی پاک دے جوڑے پاکان دی خیرات اللہ سب نو ہر قدم طریقے دے ذخیر عطا فرمائے. اس مالک کائنات ابھی شمار اور صدہ شکر کہ اس مالک کائنات نے رمضان المبارک عطا فرمایا، پھر وہ دی مقدس راتہ میں سنو اپنے گھر چ بیٹھن دی توفیق عطا فرمائی. حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرمان دن کہ معرفت دیاں ادیاں منزلہ ساریاں عبادات نل طے ہوں دیاں نے اور معرفت دیاں ادیاں منزلہ صرف روزے نل طے ہو جان دیاں نے. روزہ انسانوں ظاہری و باطنی پاکیزگی عطا کر دے.
غرض گائے تو جب رب نے جڑی عطا فرمائی فرمایا لعلکم تتقون تسی متقی تے پرہیزگار ہو جاؤ. اور جڑا متقی بن جائے اللہ فرماندا ان اولیاءہ الا المتقون، فرمایا جڑے متقی نے وہی ولی نے. یہ دا مطلب ہے کہ رمضان شریف سانو ولی بناون واسطے آیا ہے، متقی بناون واسطے آئے. حضور علیہ السلام نے فرمایا بڑا بدبخت انسان ہے کہ جدی زندگی چ رمضان شریف دا مہینہ آوے وہ پھر بھی اپنے رب کو بخشش نہ لے سکے، وہ بدبخت انسان ہے. تو یقیناً تسی سارے اور اسی خوش بخت ہیں کہ اللہ کریم نے سانو رمضان شریف بھی عطا فرمائے، اپنی عبادت دی توفیق بھی عطا کی تھی اور اپنے گھر چ بیٹھن دی توفیق بھی عنایت کی تھی. علماء کرام ماشاءاللہ پوری ظفروال اور شکرگار ناروال دے سارے ائمہ مساجد و خطبات تشریف فرما رہے ہیں. اللہ تعالیٰ حضور دی عزت دا صدقہ مزید اقبال سب دا بلند فرمائے. تین رمضان المبارک دے حوالے نال حضور سید کائنات راحت قلب مصطفیٰ، نور دیدہ مصطفیٰ، شہزادی کونین، مخدومہ کائنات، مخدومہ امت، نور چشم رحمت للعالمین حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ تعالی علیہا ورضی اللہ تعالی عنہا دی سیرت حوالے نال گفتگو آپ احباب سماعت کر رہے سو. اسے ہی زمد اندر قرآن مجید فرقان حمید سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا. الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت، عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی سورت ہے. اس سورت زمن دے اندر مفسرین فرماتے ہیں کہ اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے. حضور دے بیٹے تو بچپن چ انتقال کر گئے مگر نبی پاک دیاں بیٹیاں جوان ہوئیاں. حضور دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا. کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی تو اس میٹنگ کافران دا ایک سردار، ایک چودھری جدا نام ہے آس بن وائل، اٹھ کے کھڑا ہو گیا تو کہنے لگا خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے نہ انہاں دی کو تبلیغ دا رستہ روکے. کافران پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لے؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے روک رہا کہ محمد دا پتر کوئی نہیں، اور جدی اولاد نورینہ نہ ہوئے او دے بعد او دے مشن کون جاری رکھے گا، کون او دے ذکر کرے گا. دوسرا جملہ نے آکھیا کہ محمد معاذ اللہ ابتر ہو گئے نہیں. کہنے لگا نہ تے محمد دا ذکر جاری رہنا ہے نہ محمد دی نسل جاری رہنی ہے. تیسرا کہنے لگا محمد ابتر ہو گئے. ساڑھے پنجاب اچھ کسی دا پتر نہ ہوئے تو لوگ کہندے نے فلان بندہ اوتر ہے. پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر ہے. آس بن وائل نے یہ 3 جملے بولے، نبی پاک دی سماعت تک پہنچے. حضور نو ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکاں دے مینے غم دگنا ہو گیا. رو کے نبی کریم علیہ السلام نے آسمان بل وکھیا. ڈھالی والے ہو تو قرب و جبار تو آن والے ہو، محبوب دکھے چھتے روندے نہیں وکھے جاندے. میں جملہ دوبارہ بولنے لگا، پاوے رب ہی ہوئے پر محبوب روندے نہیں وکھے جاندے. تے محبوب ایڈا لاڈلا ہوئے جدے دم بدلے رب نے پوری کائنات دا سایہ، ساری کائنات دا سہارا مصطفیٰ نو بنا کے بھیجیا ہوئے، جدے سر تے رب نے لو لاکھ دا تاج پایا ہوئے، جدے دم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے. ایڈلے لاڈلے محبوب نو رب نے روتا وکھیا تے اللہ نے اس ویلے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی. ان 3 آیات وچ اللہ نے کافراں دے بینہ دے جواب بھی دے دیتے تے یار نو تسلیاں بھی دے دیتیاں. پڑھیے قرآن بھائی. میں ڈھالی پہلی بار آیا میرا خیال ہے بھائی، تے سبحان اللہ کو جوڑ کے رکھی میرے جوگی کہ کوئی نہ جنی سبحان اللہ جوڑ کے رکھی ساری میں نو دے میں نال لے جاواں. انہیں نال گزارا نہیں ہونا، تھوڑا ہور زور لگاؤ بھلا. اج جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی چوکے جگا کے ہلا کے انہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. میں دعا کرنا علماء آمین فرمان قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سے رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے. ہون سنے سٹیج والے ہیں جڑا اس تو اچھا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ مدینے والا آپ آوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ. جڑا ہاتھ نہیں نہ پہ چکو دا نال دا بیری چکو میں نو پتہ لگے میں جوندے جاگ دے چ بیٹھا بھائی.
اج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی سیدہ زہرا پاک دا ذکر پاک ہوندہ رہا تو میں سبحان اللہ کہتا رہا اللہ نے ارشاد فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ قرآن مل کے کم چلا لو آمین ہون بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے ارشاد فرمایا کملی والے روئیں نہ عرض کی دیا لکا تینا بینا مارے محمد پتر کوئی نہیں او دے بعد دا ذکر جاری نہیں روے گا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا معاذام دینا نہ بالیا کیوں یا جے تیرا پتر کوئی نہیں فرمایا تینوں انہیں روحانی پتر دے دے مگا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے کی دیا اللہ میرا ذکر تے جاری رہے گا میری نسل کے میں جاری ہوئے گی عرض کی دیا اللہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نے عرض کی دیا اللہ پتر ہی کوئی نہیں فرمایا کملی والیا کہ میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹرن دیواں کہ میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواں عرض کی دیا اللہ پتر ہی کوئی نہیں نسل کی میں جاری رہے گی فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا سنے آپ تیری اولاد نسل میں علی رسول پہ رکھ دیتی ہے سنے آپ پنڈ پنڈ سید ہونے گئے ہر شہر جو سید ہونے گئے ہر ملک جو سید ہونے گئے قیامت تک سیدوں بے کے زمانہ کبے گا کہ سید اولاد علی دین آل نبی دی سید اولاد علی دینے تے آل نبی دینے فرمایا ان شادیاں کا حول ابتر فرمایا سونے تینوں ابتر کہہ رہے نے کہ قیامت تک تیرے دشمنانوں اوترا کر کے نہ مارا تے محمد رب کون آگے گا فرمایا تیرا دشمن ہی ابتر جاوے گا میری ملت نوجوانوں اللہ نے ان 3 آیات کے سارے مہینے دے جواب بھی دے دیتے فرمایا ذکر بھی جاری رہے گا نسل بھی جاری رہے گی تے کملی والے دشمن بھی تیرے ابتر جاون گے میری ملت نوجوانوں ان 3 آیات کے سارے جواب رب نے دے دیتے ہو سکتا کسے پڑھے لکھے نوجوان دے ذہن چ خیال آوے کہ آسی صاحب نسلاں تے پتراں تو جاری ہو دیا نے دیکھو نا کہ گھر چ 5 بیٹیاں بھی ہونا لوگ پھر بھی کہندے نے دعا کرو رب پتر دے دے بیٹیاں بھی تے اپنا خون ہے وہ بھی تے اپنی اولاد ہے پھر لوگ پتر کیوں مانگ دینے کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دی گانے بیٹے دی اولاد نسل نہیں ہوں دی بیٹے دی اولاد نسل ہوں دی پترے نسل ہوں دی دوترے نسل نہیں ہوں دی کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دی میری ملت نوجوانوں میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڑی ہوں دی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اگر بیٹی بھی اپنی اولاد ہے پھر پتر کیوں مانگے جاندے کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نے آج جڑے سید زادے نے پھر اسی انہوں نسل رسول کیوں کہنے آن اتے علی دی نسل نے اتے نبی دی بیٹی دی اولاد نے بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی پھر
اسی سیدہ نو نسل رسول کیوں کہنے آ انہاں نو ذریت رسول کیوں کہنے آ اسی انہاں نو آل رسول کیوں کہنے آ اسی انہاں نو آل علی کیوں نہیں کہندے آل نبی کیوں کہنے آ تو ایدہ جواب انا آتینا کل کوثر نے بھی دیتا ابناءنا و ابناءکم پڑھا کہ وہ بھی میری دلیل ہے پر میرا دل کردہ میں تو انہوں قرآن جو دو لطف والی آیتہ سناما پڑھئے قرآن جاکھو پھر سبحان اللہ تو انہوں شیر توڑی مرضی دے سناما گا پہلے میری گل سن لوں ہیں بھائی میں تو انہوں گل سمجھا کے جانا چاہنا میں تو انہوں سیدہ زہرا پاک دے بوے تے لے کے جانا تصور اور تخیل جنہیں جنہیں میرے نال چلنا ہے نا او بولے سبحان اللہ تھوڑا ہور زور لگاؤ بھلا اللہ نے ارشاد فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے حضرت آدم دی نسل دا ذکر فرمایا اسا سلیمان و آدم دی نسل تے پیدا فرمایا اسا داؤد نے آدم دی نسل تے پیدا فرمایا اسا ایوب نے آدم دی نسل تے پیدا فرمایا اسا موسیٰ نے آدم دی نسل تے پیدا فرمایا اسا ہارون نے آدم دی نسل تے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دے فرمایا با زکریا با یحییٰ با عیسیٰ با الیاس کل من الصالحین پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ عیسیٰ تے الیاس نے آدم دی نسل تے پیدا فرمایا عرض کی تھی اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے دادا لگ دے نے عیسیٰ دے تے نانا لگ دے نے اللہ نے فرمایا سارے نبی باپ علی آدم دی نسل نے عیسیٰ ماں مریم علی آدم دی نسل ہے بھالی والے ہو کہ مریم دا پتر عیسیٰ ہو اپنے نانے آدم دی نسل ہو سکتے پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا عیسیٰ نانے دی نسل ہو سکتے تے حسین نہیں نانے دی نسل ہو سکتا یہ تا قرآن دی دلیل ہے نا تو آج میں اس بیٹی دا ذکر کرن لگا جی دے بچو باپ دی نسل ٹوری ہے سارے جگ دی نسلہ پترہ تو جاری ہوندیاں ایک محمد دی نسل ہے جڑی بیٹی تو جاری ہوئی لوگ پتر مانگ دے کہ نسل جاری ہو جائے پر میں آج اس کائنات دی عظیم عورت دا ذکر چھڑ لگا جدے بچو باپ دی نسل جاری ہوئی اجازت ہوئے تو میاں محمد بخش کو ترجمہ کروا کے دیواں تُسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تھی ہاتھ بالکل نہیں چکنا مت کہ در کوئی شہید نہ ہو جائے کئی بیلی گرو صلاح کر کے اندر مولوی ٹیل لالے میں نہیں بولنا میں نے 26 سال ہو گئی خطابت کر دیا انہاں بیلیوں میں بھی نہیں بلا سکیا جڑے بغیر صلاح دیا جانا او بولو سبحان اللہ روزہ افطار کر کے آئے ہو ماشاءاللہ تسی لنگر ایک کھائے ہو تے دوسرے دے ٹائم ہو گیا بس تھوڑی دیر بعد پھر دوسرا لنگر شروع ہو جانا ہے میں تو آڑے تے لنگر دے درمیان زیادہ دیر حائل بھی نہیں رہنا میں تو انہوں بس جلدی جلدی مدینہ طیبہ سیدہ زہرہ پاک دے بوئے تک لے کے جانا ہے یہ محمد بخش نے اے میں جتنی بحث کی تھی یہ دا ترجمہ دو ہی جملے دو ہی مصرے فرما دیتا عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جانتی بھائی نام لیا بس نام لیا لکھ پاپ نہیں رہندے
मैल अंदरे दी जांदी। पढ़े लिखे नौजवान बैठे हो, मियां मोहम्मद बख्श सानू अकीदा कैसा दे रहे। अल्लामा अमीनी साहिब दीगर उलमा तशरीफ फरमाने, मियां साहब फरमाते ने नाम लिया लख पाप नहीं रहंदे। मैं फिर पढ़न लगा, नाम लिया लख पाप नहीं रहंदे। फरमाते ने एडे पाक ने नबी दे घर वाले कि बंदा उन्हां दा नाम लवे ते पाक हो जांदा है। मैनू इंज लगदा है मियां साहब आ अकीदा देना चाह रहे ने कि मुसल्ले ते बैठ के अल्लाह अल्लाह कीतियां भी बंदा पाक हो जांदा है, अली अली कीतियां भी बंदा पाक हो जांदा है। फरमाते ने नाम लिया लख पाप नहीं रहंदे, मैल अंदर दी जांदी। ते नाल फरमाते ने आल नबी औलाद अली दी, ओ जड़ी अली दी औलाद है ना ओ नबी दी आल है। अली दी औलाद नबी दी आल है। इहदा मतलब है कि लोगां दी नस्लां पुत्रां तो जारी होईयां, मुहम्मद दी नस्ल बेटी तो जारी होई। तो अज उस सैयद कायनात दा तज़किरा करिए, जिक्र पाक करिए। अम्मा खदीजतुल कुबरा फरमाती है जदों फातिमा मेरे शिक में आई ना, फरमाती है 9 महीने मैनू अपने वजूद चो मुश्क ते अंबर दियां खुशबुआं आउंदियां रहियां। ताइयों जदों सैयदा ज़हरा पाक दुनिया ते आईयां ते नबी पाक ने बेटी नू गोदी च बिठा के ते बेटी दियां जुल्फां नू सुंघना। किसे अर्ज कीती या रसूल अल्लाह, लोग औलाद नू चुमदे ने, तुसी सुंघदे हो। मेरे नबी ने फरमाया मेरी बेटी दा नाम ज़हरा है। ज़हरा जन्नत दे फुल्लां दी कली नू कहदे ने। फरमाया मैं फातिमा नू सुंघना, मैनू जन्नत दी खुशबू आंदी है। 1500 साल दी इस्लाम दी तारीख विच उलमा दा इत्तेफाक है, किसे मसलक दे उलमा दा इस बात ते इख्तिलाफ नहीं कि जमीन दा ओ टुकड़ा जेड़ा इस वेले नबी पाक दे वजूद दे नाल मस हो रहा है, यानी कब्रे मुस्तफा दी जेड़ी मट्टी है, इस वेले जमीन दा ओ टुकड़ा जेड़ा हुजूर दे जिस्म दे नाल जुड़े है, ओ जिस्म दे नाल जुड़न वाला जमीन दा टुकड़ा खुदा दी जन्नत नाल भी अफजल है ते खुदा दे अर्श नाल भी अफजल है। एदा मतलब एक जेड़ा जमीन दा टुकड़ा वजूद मुस्तफा नाल लग जे, ओ जन्नत ते अर्श नालों अफजल है। ते डाली वालियो मैं जमीन दे टुकड़े दी गल ते नहीं पिया करदा, मैं मुहम्मद दे टुकड़े दी गल पिया करना। जिन्हों मेरे आका फरमावन अल फातिमा तो बदअतु मिन्नी, फरमाया फातिमा मेरा टुकड़ा है, फातिमा मेरा टुकड़ा है। जमीन दा टुकड़ा ना लग जे ते अफजल हो जे ते जड़ी टुकड़ा ही मुहम्मद दा होवे। एक दिन एक बाबा आया मेरे नबी दी बारगाह ते कहने लगा या रसूल अल्लाह मेरी बेटी दी शादी है, को तोहफा दियो। रसूल करीम ने फरमाया कि बाबा जी ओ ओ ओ खजूर दी टहनी लेके आओ ते एक शीशी लेके आओ। बाबा जी एक टहनी लेके आए थे खजूर दी और नाल एक शीशी लेके आए थे, लिया के नबी पाक ने पेश की थी ना। नबी पाक ने उस खजूर दी टहनी दे नाल अपने बाजू मुबारक तो एक पसीने दा कतरा उतारिया ते शीशी च भर के फरमाया जा बाबा तू बेटी दुल्हन बन जाए ते ओनू इतर ना लगावी, मुहम्मद दा पसीना लगा देवे। नौजवानों हदीस पाक ही चाहता बाबे दी बेटी दुल्हन बन गया ने, नबी करीम दा पसीना लगाया। ओदा दामाद दूल्हा बन के आया, उन्हें नबी करीम दा पसीना लगा दिता। हदीस पाक ही चाहता है उस दुल्हन दे दुल्हे जो नबी दी खुशबू नहीं आती, अगों जड़ी औलाद जमदी रही ओदे विचों भी मुहम्मद दी खुशबू आती है। उन्हां दे घर वाले लोग इशारा करके कहते ने ए बैतुल मुतय्यबीन है, ए खुशबू वालियां दा घर है। नौजवानों से दुल्हन ते दुल्हे जो नबी दी खुशबू आती रही, अगों जड़ी औलाद जमदी रही उहदे चों भी मुहम्मद दी खुशबू आती आई। हजरत इमाम कस्तलानी रहमतुल्लाह अलैह मेरे नबी तो 850 साल बाद पैदा हुए। फरमाते ने जदों मैं वडेरा हो गया नबी पाक दे मदीने गया ना, मदीने दियां गलियां दे अंदर उस दुल्हन दी नस्ल चो बच्चे बैठे, उन्हां चो अजे भी मुहम्मद दी खुशबू आउंदी। इमाम कस्तलानी फरमाते ने नबी पाक तो 900 साल बाद मैं मदीने दी गलियां च उस दुल्हन दी नस्ल चो बच्चे वेखे, उन्हां चो नबी दी अजे खुशबू आउंदी सी। पर डाली वालियो गल इत्थे भी नहीं खत्म होई। मैं पिछले साल इंग्लैंड गया ना तो उत्थे मेरी तकरीर दे विच ये रिवायत बयान की थी। पाकिस्तान दे एक बहुत बड़े पीर साहब ने वो मैनू कह लगे आसिफ साहब ये तो तुसा 900 साल की गल की है ना। कह लगे मैं पिछले साल तुर्की गया तो मैनू पता लगा उस दुल्हन की नस्ल चो कुछ लोग तुर्की रहंदे ने, कहंदे ने मैं उन्हां नूं मिलन गया अजे तक उन्हां चो हुजूर दी खुशबू आउंदी है।
یار جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1500 سال تک دی نسل جو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہو او دے چو کنی کو سونے دی خوشبو ہوندی ہوئے گی. میرا دل کردہ میں تو انہوں سائنس سردار دے دربار تے لے چلا. اچھا بولو سبحان اللہ. سائنس سردار نے تے قدم ہی توڑ کے رکھ دیتا نا. فیصل آباد عاشق رسول شاعر اہل بیت شاعر اہل سنت جد رسول اللہ دی بیٹی دی عظمتات شانہ ویکھیاں کہ سائنس سردار پکار کے کہندہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ اے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت کی حکمران دے سالار فاطمہ اور ولیاں دی بوسا گائے جو کھٹ بطول دی اے ولیاں دی بوسا گائے جو کھٹ بطول دی تے نبیاں دے تاجدار دی غمخار فاطمہ اور سردار جو بھی نگے نائی درے فاطمہ تمگے اے سردار جو بھی نگے نائی درے فاطمہ تمگے کہ مختار خلدی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار خلدی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زہرا ہے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش صبر پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا کہ تیرے باپل نے منع نہ کیتا یا دا لوکی کعبے دا طواف کر دینے نہ تیری قبر دا طواف کریا کرنا. فرمایا سیدہ جنیاں تیریاں شانہ نے جے کدے شریعت منع نہ کر دی لوکی کعبے دا طواف کر دے میں تیری تربت انور دا طواف کر دا کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں اکھیا دل کر دے تیری تربت دا طواف کراں پر کی کرا شریعت نے منع کر دیتا. نوجوانوں سید زہرا پاک جو بابا دی گودی چاہیاں تو میرے نبی نے متھا چومیاں جڑی مکے تے مدینہ دی مٹی میرے نبی دے قدم چومے اس مٹی دیاں تے رب قرآن اچھ قسمہ چکے تے جدہ متھا ہی نبی چومے بھائی جدہ متھا نبی آپ چومے اس رسول زادی دے کیا کہتے انہاں دیا کیا شانہ رسول کریم علیہ السلام دے گھر تشریف لگے آئیاں بھائی جنہوں پالن والی ماں خدیجہ ہوئے تے تربیت کرنے والے ابو محمد ہون
اس بیٹی دی کیسی تربیت ہوئی ہوئے گی. تھوڑا جا والی توجہ میرے بارے مکے دی محلے دے اندر نا ایک بچی دی شادی آ گئی. عورتاں اما خدیجہ الکبریٰ کو لا کے کہنے لگیاں کہ صبح ساڈی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آئیو. تو انہوں پتہ ہے کہ شادی دا کارڈ آ جائے نا تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے. شادی دا دن آئے تے سید زہرا پاک دا بچپن سی اپنی ماں دی گود وچ بیٹھ گئیاں تے عرض کیتی امی جان اساں شادی تے نہیں جانا. اما خدیجہ نے فرمایا بیٹی اساں نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ ہن اے دے پیچھے ایک تاریخ ہے. اے او خدیجہ الکبریٰ جنوں ملیکۃ العرب کیا جاندا، عرب دی ملکہ، کیونکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھیے تے اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھیے تے آپ دی کلی دی دولت سارے تو زیادہ سی. پر جس دن ہوئی نا نبی کریم نال شادی تے شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کملی والے دے قدمہ چ رکھ دیتی. تے دولت کتنی ہے کہ سیرت نگار فرماندے نے کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف کملی والے بیٹھے نے تے ایک طرف اما خدیجہ بیٹھیاں. فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دے ڈھیر ہے کہ میں نے حضور نظر ہی نہیں آ رہے. ادھی رات ویلے اما خدیجہ نے سونا اتنا میرے نبی دے قدمہ چ رکھیا تے ہاتھ جوڑ کے کہن لگیاں سب کچھ یار سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو یوں اور اوقات نہیں میری. اج دی عورت 40 سال اپنے شوہر دی کمائی کھا کے نا تے آخر تے شوہر نو کہندی ہے جدوں دی تیرے گھر آئیاں نا ویکھیا کچھ نہیں تے کھادا کچھ نہیں. اتنا شکری کر جاندی ہے تے پیکیاں تو 2000 عید آوے نا تے پورے محلے نو دس دی کہ پیکیاں تو عید آئی ہے تے شوہر دی نہ شکری کر جاندی ہے. اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات ارباں خرباں دی دولت محمد دے قدمہ تو وار دیتی تے آکھیا سب کچھ یار حوالے تیرے. اس خدیجہ دی بیٹی ہے فاطمہ، تربیت سلمان نے کی تھی. پرواہ کملی والے پھر تیریاں بھی امیریاں تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا، ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتی. اما خدیجہ نے یہ بھی نہیں آکھیا سونیا میں کما دیاں زندگی لگائی ہے تو ونڈ دیاں رات بھی نہیں لائی. آکھیا سب کچھ یار حوالے تیرے. اج گھر چ فقیری آ گیا، فقر اختیاری آ گیا. اج بیٹی اپنی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی میں شادی تے نہیں جانا. اما خدیجہ نے فرمایا بیٹی ایسا نہیں جانا. عرض کی تھی امی کیوں نہیں جانا؟ فرمایا بیٹی نہ شریکہ نے میں نے مارنے نہیں. خدیجہ دی بیٹی آئی ہے انہیں زیور بھی نہیں پہنے چنگا سوٹ بھی نہیں پہنے. بیٹی ایسا نہیں جانا شریکہ نے میں نے مارنے نہیں. اس ویلے بیٹی نے اپنی ماں دے گلے چ باواں پا لئیاں. بیٹی نے جملہ بولیا کائنات دی بیٹیاں دے متھے دا جھومر بن گیا. بیٹی کہنے لگی امی جان آؤ شادی تے چلنے اساں دنیا دا زیور کی کرنا ہے. ابو تے فرماندے نے مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا. تربیت کی تھی بابا نے آکھیا امی جان ابو تے کہتے ہیں کہ مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا ہے. او زیور تے ساڈے کول ہے نا، او زیور تے ساڈے کول ہے نا. باپ نے دسیا سی بیٹی مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے، حیا دا زیور ہوندا ہے. الحیا شعبۃ من الایمان. میری ملت دے نوجوانوں سیدہ زہرا پاک دا ذکر سنن والے ہو اپنی بیٹیاں واسطے رسول اللہ دی بیٹی دا جملہ تحفہ لے جاؤ. فرمایا مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے جدو تربیت مصطفیٰ نے کی ہوئے. ایک دن میرے نبی صحابہ چ بیٹھے، توجہ ہے بولو سبحان اللہ.
جے سودا ٹھیک ہے تو پھر سبحان اللہ بولے جاؤ. نبی پاک صحابہ چ بیٹھے تھے، حضور نے فرمایا صحابہ دسو رب دی قدرت دی نگاہ چ سارے تو اچھی عورت کیڑی ہے؟ کسے کوئی جواب دیتا. کسے کوئی جواب دیتا. میرے نبی مطمئن نہیں ہو رہے. مولا علی فرماتے ہیں مینوں خیال آیا جدو سوال محمد ہوئے جواب فاطمہ ہوندا ہے. اس طرح مولا علی مسجد چوں نکلے تے نال ہی مولا علی دا حجرہ سی، گھر سی. گھر جا کے نہ تے سیدہ زہرا پاک نو فرمان لگے فاطمہ تواڈے بابا جان نے پوچھیا سوال تے کسی نو جواب نہیں آ رہا. سوال یہ کہ اللہ دی قدرت دی نگاہ وچ سب تو اچھی عورت کیڑی ہے؟ سیدہ پاک نے سوچیا نہیں، برجستہ جواب دیتا. فرما دیا مولا علی اللہ دی نگاہ چ سب تو اچھی او عورت ہے جنوں غیر محرم مرد نہ ویکھے تے او غیر محرم مرد نو نہ ویکھے. مولا علی جواب سن کے حضور دی محفل چائے تے ہاتھ کھڑا کر کے عرض کی تھی یا رسول اللہ جواب میں دیواں؟ میرے کریم نے فرمایا جی علی بولو. عرض کی تھی یا رسول اللہ دی قدرت دی نگاہ چ اچھی عورت ہوئے، پسندیدہ عورت ہوئے جڑی غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد اونوں نہ ویکھے. نبی کریم نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں چ تے فاطمہ دی خوشبو پئی ہوندی ہے. انج دا جواب تے اوہی دے نا جنوں رسول نے پالیا ہوئے، جدی تربیت مدینے دے تاجدار نے کیتی ہوئے. میں نے جب پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے. حضرت امام مالک امام مدینہ امام المحدثین آپ کلاس ایچ بچہ نو پڑھا رہے تھے. ایک بچہ اٹھ کے کھڑا ہو گیا، طالب علموں نے عرض کی تھی حضور قرآن مجید وچ اللہ نے فرمایا کہ حضرت مریم عورتاں دی سردار ہے. حدیث پاک کے چاہتا ہے کہ فرعون دی بیوی حضرت آسیہ او عورتاں دی سردار ہے. ایک حدیث چاہتا ہے کہ حضرت اما خدیجہ الکبریٰ سارے زمانے دی عورتاں دی سردار ہے. تے اے امام مدینہ ذرا دسیو کہ سارے زمانے دی عورتاں دی سردار کیڑی ہے؟ ہن امام مالک دا فتویٰ سنو. آپ فرمان لگے قرآن نے فرمایا کہ مریم عورتاں دی سردار ہے. حدیث ہی چاہتا ہے کہ آسیہ تے خدیجہ عورتاں دی سردار ہے. پر میرے نبی نے فرمایا الفاطمہ بدعۃ منی، فاطمہ محمد دا ٹکڑا ہے. فرمایا تو عورتاں دی گل کرنا ہے، میں تے کسی مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا. سیدۃ النساء العالمین ساری کائنات دی عورتاں دی سردار ہے. اس بات دی وضاحت علامہ اقبال نے نہ کسی ہور انداز وچ کیتی. پڑھیے اے 5-7 بیلی بول دینے پہ سبحان اللہ. بس یا تسی مست ہو گئے ہو تو یا تو انہوں یقین نہیں آیا کہ آسی صاحب آگے نے. بھائی آسی صاحب آگے نے ادھی تقریر بھی کر لی. اور اچھا بولو سبحان اللہ. علامہ اقبال نے نا ادھے تے 3 دلائل دیتے. توجہ میرے بات رکھو. علامہ اقبال فرماتے ہیں مریم علیہ السلام عورتاں دی سردار. قرآن نے فرمایا مگر وجہ فضیلت کی ہے. کیوں سردار ہے؟ فرماتے ہیں ایک کی وجہ ہے. وہ وجہ ہے کہ مریم عیسیٰ دی ماں ہے. عیسیٰ دی ماں ہے. عیسیٰ دی ماں مریم بطولے اے فضیلت ہے تے او عورتاں دی سردار ہے. پر آپ فرماتے ہیں کہ سیدہ زہرا پاک ہوتے بڑیاں فضیلتاں نے. وہ کیڑیاں؟ پہلی فضیلت کی پڑھا جو سبحان اللہ کو سارے. اے فارسی دا شعر ہے مگر میں انشاءاللہ کوشش کرانگا میں آسان کر کے سمجھا کے جاواں. علامہ اقبال کلندر سیال کھوٹی نے فرمایا آپ فرماتے ہیں نور چشمے رحمت للعالمین امام
آخری اور بانوے تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا اور مادر مرکز پرکار اور مادر قافلہ سالار علامہ اقبال فرماتے ہیں سیدہ مریم کل ایک عظمت فضیلت ایک اوکی کہ او عیسیٰ دی امی ہے تے ادھر کیڑی فضیلت ہے فرماتے ہیں پہلی فضیلت ہے نور چشم رحمت للعالمین وہ جڑا ساری کائنات عالمین دی رحمت نو دیاں اکھاں دا نور فاطمہ ہے امام اولین و آخرین فرماتے ہیں ایک فضیلت ہے کہ حضور دی بیٹی ہے دوسری فضیلت ہے کہ بانوے تاجدار حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا فرماتے ہیں او دی بیوی ہے جڑا مرتضی بھی ہے مشکل کشا بھی ہے شیر خدا بھی ہے اور تیسری فضیلت کی ہے فرماتے ہیں مادر مرکز پرکار عشق جنہ میٹرک دے پیپر دیتے نا بچپنے او جدو سکول جاندے سن تے تواڈے بستے دے اندر تواڈے بیگ دے اندر ایک جیومیٹری ہوندی سی تے اس جیومیٹری دے اندر ایک پرکار ہوندی سی پرکار جدے دو نوکاں ہوندیاں سن ایک نوک رکھ کے پیپر دے تے دوسری چ پینسل لگا کے تے ایک گول دائرہ لگاندے سو اس دائرے دے واسطے تانوں پرکار دی ضرورت پیندی سی جیومیٹری دے اندر علامہ اقبال فرماتے ہیں مادر مرکز پرکار عشق وہ جڑی پرکار ہوندی سی اودا ایک کونا نوک تسی رکھ کے تے دوسری نو گھماندے سو نا تے دائرہ لگدا سی اس دائرے دے درمیان دے اندر جڑا مرکز ہوندا سی نا اس مرکز دے اندر دوسرا کونا ہوندا سی اس نوک دے اس مرکز دے ارد گرد پورا دائرہ گھومدا سی او جڑا پرکار دا مرکز ہوندا سی نا او دے ارد گرد سارا دائرہ گھومدا سی علامہ اقبال فرماندے نے او جڑا عشق دے دائرے دا مرکز ہے نا او حسین ہے تے حسین دی ماں فاطمہ ہے فرماتے ہیں مادر مرکز پرکار عشق مادر قافلہ سالار عشق فرماتے ہیں جڑا عشق دے قافلے دا سردار تے سالار ہے نا او دی ماں فاطمہ الزہرا ہے گرامی قدر حضرات اے فضیلت او ہو رگے چلیے ایک دن اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دوویں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیا اما عائشہ صدیقہ ہیں ستیلیاں پر ہیں ماں اما عائشہ صدیقہ ہیں ستیلی ماں اور عمر وچ بھی اما عائشہ صدیقہ سیدہ زہرا پاک نالوں 2.5 سال چھوٹیاں سن پر عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے اے چودھری دی بیٹی ہوئے تو انہوں ناز ہوندہ میں چودھری دی بیٹیاں ایم این اے دی بیٹی ہوئے انہوں پتہ ہوندہ میں ایم این اے دی بیٹیاں انہوں اپنے تے ناز ہوندہ ہے تے جیڑی بیٹی محمد دی ہوئے ماں بیٹی کٹھیاں بیٹھیاں تے سیدہ زہرا پاک انہوں ناز آیا تے کہنے لگی اما جی تواڈی بڑی عظمت ہے تسی ام المومنین پر تسی میرا مقابلہ نہیں کر سکدیاں اما عائشہ فرمان لگی فاطمہ کیوں فرمان لگی تسی کسے بھی مقام تے پہنچو بے شک تسی ام المومنین ہو پر پھر بھی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر دی بیٹی میں محمد دی بیٹی تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں ہن اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہ آسان او فرما لگیاں فاطمہ میرا تیرا کدا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی میں ابو بکر دی بیٹی تو مصطفیٰ دی بیٹی پر اے تے دنیا دیاں گلاں نے نا تے قیامت دیاڑے لگ پتہ نہیں جانا جدوں قیامت نوں جنت وچ تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرا پریشان ہو گئی اما عائشہ نے دیکھیا فاطمہ پریشان ہے
اپنی جگہ بھی اٹھ کے قریب ہی آیا سیدہ زہرا دا متھا چوم کے سینے نہ لایا سینے لا کے فرمان لگیاں زہرا اتے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے دعاواں کرنیاں یا اللہ مینوں آشانہ بنا دا فاطمہ دے سر دا والی بنا دے دعاواں کرنیاں یا اللہ مینوں فاطمہ دے سر دا ایک والی بنا دیندا ایک والی بنا دیندا میری ملت دے نوجوانوں اے او رسول زادی او شہزادی میں تینج بھی خراج عقیدت پیش کرے کرنا ہوں کہ سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے اور قربان کائنات ہو جاتی سی ادو کہندے سی جد حضور میں صدقے بطول دے فدا کی امی و ابی یا فاطمہ میرے نبی نے فرمایا فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے محمد ماں پہ تیرے تو قربان نے اس واسطے کہہ رہے ہیں کہندے سی جد حضور میں صدقے بطول دے ملا شریف بھی سنانا ہے اچھا جی میں بھی انشاءاللہ سنا کے جاوانا کائنات دی اکھ نے جی کملی والے برگا سخی نہیں نہ ویکھیا تے کائنات دی اکھ نے محمد دے بعد محمد دی بیٹی زہرہ برگا سخی بھی نہیں ویکھیا کائنات نے جی کملی والے برگا عبادت گزار نہیں ویکھیا تے کملی والے تو بعد محمد دی بیٹی زہرہ برگا عبادت گزار بھی اس آسمان دی اکھ نے نہیں ویکھیا سردیاں دیا لمبیاں راتا نا ایڈیاں لمبیاں راتا حضور دی بیٹی ایک سجدے چو گزار دی سی آج دی بیٹی ٹک ٹاک ویکھ کے تے اپنی ماں نو کہہ دیئے کہ امی جی میں دی ماڈل نے جتی پہنی میں جتی عید تے انج دی بنانی ہے اے جی میں فلاں ماڈل نے کپڑے بنائے نا میں عید تے انج دے کپڑے بنانے نے اے مسلمان دی بیٹی تو ایٹ ویکھنی ہے کہ ماڈل نے کپڑے تے جتی کی میں دی پائی ہے کدے ابھی ویکھے محمد دی بیٹی دی رات کی میں گزر دی رہی ہے کدے زندگی دے کوئی رات انج دی بھی گزارنا کون ہے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی ساری رات ایک سجدے چ گزار دی گئی مدینہ دیا عورتاں آ کے کہہ دیا نے سیدہ یا صبح تسی انج کریا کرو آرام کر لیا کرو تے رات ایڈی لمبی سجدے چ کیویں گزار دی دیو فرما دیا رات لمبی کدوں ہے اج تے ایک باری سبحان ربی الاعلی آکھے تے رات مک گئی فرما دیا نا میرا دل کردا ہے کدے ازل تو لے کے اب تک ایک رات بن جائے میں ساری رات ایک سجدے چ گزار جاواں ایک سجدے چ رات گزار جاواں تو میری ملت دے نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے تے میرے آقا علیہ السلام دی آؤن نال بیٹیاں نو شانہ ملیاں میرے آقا آئے تے بیٹیاں دی حیا رہ گئی کونین دے والی آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بن گیا حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بن گئی حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہ داری تے ٹکٹاں بن گئیاں کملی والے آئے تے کائنات نو پتہ لگیا کہ ساڑھے حقوق کینے تے ساڑھے فرائض کینے جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں بھر گے کاسے خالی شوکت صاحب ایک کہہ رہے سن شانو کن تھوڑا میلاد شریف بھی سنایو اے میں تو انہوں نبی دی بیٹی دی شان سنائیے ہن تو انہوں نبی دی امی دی شان سناواں اس ماں دی شان جنہیں سانو میلاد والا رسول دیتا ہے اس ماں دی شان ہو گئی تے سمجھو سارا میلاد بیان ہو گیا
میں کتابہ دے اندر میں اپنے موضوع تو بار بھی نہیں جانا تو میں تو موضوع بھی سنا دینا. حضور دی امی دے بچپن دا ایک واقعہ کتابہ چ لکھے ہے. سیدہ آمینہ پاک مدینے پیدا ہوئیاں تے حضور دے ابو جی مکے چ پیدا ہوئے. آپ دے بچپن چ مدینے کو عورت آدھی ہے جدہ نام ہے سودا بنت زہرا. او دا رنگ کالا تے اکھیاں نیلیاں, بہت بڑی کاہنہ, بہت بڑی نجومی عورت, ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی ہے. سیرت حلبیہ چ لکھے ہے, سیرت حلبیہ دے اندر آندا ہے کہ بچی جدو پیدا ہوئی نا تے اے دے باپ نو پتہ لگیا کہ بیٹی پیدا ہوئی. او دے باپ نے اپنے غلام نو آکھیا کہ میں بیٹی وکھنی نہیں, سنیا رنگ بھی کالا ہے تے اکھیاں نیلیاں کو منحوس بچی ہے, انہوں دفن کر کے آ. او غلام کہندا میں قبر کھود کے جدو بچی نو دفن کرن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری. او کہندا میں ارد گرد دیکھیا کوئی انسان نظری نہ آیا, اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا, پھر آواز آئی نہ ماری. کہندا پھر ارد گرد دیکھیا کوئی نظری نہ آیا, تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز آئی نہ ماری, نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے. او غلام کہندا مینوں خیال آیا بچی کو نصیباں والی ہے. او غلام اس بچی نو نال لے گیا, انہوں پال کے جوان کیتا. اے بچی جوان ہو کے تے عرب دی بہت بڑی کاہنہ, عالمہ, فاضلہ, بہت بڑی نجومی عورت بنی کہ ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دے دیئے. کدے کدے مدینہ شریف آندی ہے تے لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھلو جاندے نے, اے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیئے. نوجوانوں سیرت دیا کتاباں چ لکھے ایک دن سیدہ آمینہ کھیل رہی ہوں, اچانک مدینہ دی گلی دے اندر شور مچ گیا. سودا بنت زہرا آئی ہے, لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھڑے ہو گئے. سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئیاں. جڑے ویلے سیدہ آمینہ دی واری آئی, ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگو اے بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے. کہن لگی ہادی نذیرہ او تلد النذیرہ. کہن لگی میرا علم کہندا ہے اے بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے. بے مرشدہ چپ روے, جدا مرشد مولا لیے او بندہ بولے سبحان اللہ. یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے او دی نسل چ حافظ قرآن پیدا فرما. ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اس مہینے ضرور ایک حاضری مدینہ دی ہو جاوے. میں نے نہیں پتا لنگر ہے کہ نہیں ہے جی, پھر بھی نہیں بول دے. تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو, بندہ سبحان اللہ کہہ جوگا ہو جاندہ ہے. تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. ہور اچھا بولو سبحان اللہ. اے شوکت صاحب آیا میں توڑے پنڈ پہلی بار, پر میں ایک گل دا حساب اپنے تجربے دی بنیاد تے لگا لیا کہ توڑے پنڈ سلوک بڑھا ہے. کیونکہ میں جنی واری آکھے نا سبحان اللہ بولو, ایک واری ادھر والے بول دینے تے ایک واری ادھر والے بول دینے. اے انہاں دا ساہ کٹان دینے, انہاں دا ساہ کٹان دینے. کہ میں لڑان نہیں آیا, اللہ توڑا سلوک سلامت رکھے, میں نے سلوک نہ سبحان اللہ بول کے وہ کھاؤ. آج دل کردہ فرشتے چھک چھک کے ویکھن کتھے نبی دی ماں تے نبی دی دھی دا ذکر پہ آؤندا, کتھے سنی سبحان اللہ پہ آخ دے. توڑی مسجد دا نام ہے لاسانی, نقشے لاسانی, نقشے لاسانی. یہ 2 پیر جماعت علی شاہ سن, علی پور سیدن 2 جماعت علی. دو میں جدو کٹھے چورہ شریف گئے تے لوگاں کیا کیویں پتہ لگے گا ایک پینڈ, 2 میں سید, 2 میں جماعت علی, 2 میں چورہ شریف دے خلیفہ, تے مریداں نو کیویں پتہ لگے گا کیڑے جماعت علی کول جانا ہے. فرمایا ایک ثانی ہے, ایک اول ہے, ایک محدث علی پوری ہے, ایک جماعت علی شاہ ثانی, یعنی ثانی دا مطلب دوسرا. تے او ثانی نو آپ نے فرمایا تو ثانی بھی ہیں تے لا ثانی بھی ہیں. ایک دن حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ چورہ شریف دی گلی چو گزر رہے. جنہ چورہ شریف ویکھیا انہوں نے پتہ, جنہ نہیں ویکھیا انہوں نے میں دس دیا کہ چورہ شریف دے باہر نہیں ایک پانی دا نالا ہے. اس علاقے دی زبان چونوں کسی کہندے نے. اس علاقے دے لوگ اسے کسی تو پانی استعمال کر دے نے, سارا پانی دا سارا دار و مدار اس کسی تے اس علاقے دا.
اور کسی بھی بابے چورے والے دی کرامت ہے کہ پتھر جو پانی پہ نکل رہا ہے. حضرت پیر جماعت علی شاہ صاحب اس گھوڑی نو غسل کرایا جڑی گھوڑی تے بابا جی تاجدار چورا شریف سفر فرماندے سن. تے گھوڑی نو غسل کرا کے نا تے چورا شریف دی گلی چ گزرے تے بابا جی سرکار دی نگاہ پہ گئی تے ویکھ کے فرماندے نے جماعت علی ایک گھوڑی تاں بڑی سونی نوائی آ. تے پیر جماعت علی شاہ صاحب علی پور سیداں دا لہجہ جڑا تہاڈا ظفر والدہ سیالکوٹ دا لہجہ ناروال دا اس لہجے چ بول کے کہن لگے حضور مینوں گھوڑے نوان دا والی بڑا ہے. بابا جی تاجدار چورا شریف فرمان لگے ادھر آ ذرا میرے قریب میرے سینے لگ. سینے لگا کے تے ایک کوئی نگاہ کر کے ولایت دیاں ساری منزلاں طے کرا کے فرمان لگے تینوں گھوڑے نوان دا والے ماں نو ولی بناون دا والے. ان محدث علی پوری بنا دیتا. جدو آئی نا پیر ثانی لسانی دی واری تے بابا جی سرکار تے پیر لسانی اتواری چورا شریف دی گلی کٹھے گزرے تے بابا جی فرماتے نے جماعت علی ثانی ایتھے کھلو تے میں آیا. بابا جی سرکار 3 دن بعد آئے تے پیر جماعت علی شاہ صاحب اوتھے ہی کھلوتے. بابا جی ویکھ کے فرمان لگے جماعت علی ایتھے کیوں کھلوتا ہے؟ عرض کی تھی حضور تسا فرماسی ایتھے کھلوویں تے میں ایتھے ہی کھلوتا ہوں. بابا جی پڑھ کے انہوں نے بھی سینے لا کے تے ایک کوئی نگاہ کی تھی تے ولایت دیا ساری منزلاں طے کے فرمان لگے جا ثانی لا ثانی تو میریاں راہاں وچ کھلوتا رہیا زمانہ تیریاں راہاں وچ کھلوتا رہے گا. تے تسی بڑے خوش بخت ہو کہ اس ثانی لا ثانی رحمت اللہ علیہ دے نام منصوب جڑی مسجد ہے اس مسجد وچ میں تے تسی اس ویلے حاضر ہاں. گرامی قدر حضرات اے الحمدللہ گل نو طوالت دیواں تے پھر پورا موضوع بیان ہو جانا ہے. اس عورت نے آکھیا کہ آ جڑی بچی ہے نا یا آپ نبی بنے گی یا کسی نبی دی ماں بنے گی. اجے کملی والے آئے نہیں, کملی والے دی امی دا بھی بچپن ہے تے بچپن تو اس بی بی نے آکھیا کہ اے نبی دی ماں بنے گی. تے جدو اس بی بی دا بچپن سی او دے باپ نے دفن کرنا چاہیا تے غلام کولو دفن ہی نہ ہوئی تے آواز آئی اسی پال لواں گے تو رکھ جا. پتہ لگیا نبی نے دسیا کہ جن نے میرے آؤندیاں بشارتاں دینیاں نے میں تے اپنے آؤن تو پہلے انہوں نہیں دفن ہون دیتا. تے میں محمد آ کے دیاں نو کدو دفن ہون دے وانگا میں تے اپنی آؤندیاں بشارتاں دین والی نو بھی دفن نہیں ہون دیتا. نوجوانوں ادھر سیدہ آمینہ پاک جوان ہو گئیاں ادھر حضور دے ابو جی جوان ہو گئے. میں تو انہوں ملا سناواں خالص ملا سناواں. نبی پاک دے ابو جی جوان ہوئے نا نبی کریم دے دادا جی فرماتے نے کہ رات دا کعبے دا طواف کر کے حتیم وچ لیٹ گیا. ادھی رات دا ویلا فرماتے نے کہ بابا میرے خواب دی اندر آیا آ کے کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگے جائیں اپنے پتر عبداللہ نو نال لے کے مدینے آ جاؤ تھے وہب بن عبد مناف کی بیٹی آمینہ جوان ہے اپنے بیٹے دا نکاح اس بیٹی سے نال کر کے آؤ. فرماتے نے پوچھیا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ہوں. نوجوانوں جڑے ویلے نبی کریم دے دادا جی جاگ گئے اپنے پتر عبداللہ نو نال لے آؤ. مکے دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے ٹرے ٹرے مدینہ طیبہ آ گئے. نبی کریم دے نانا جی دا دروازہ کھڑکایا حضور دے نانا جی نے ویکھے آؤ عرب دے سردار آئے نے کعبے دے متولی آئے نے بڑی آؤ بھگت کی تھی خدمت تبادو کی تھی. ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے ہو؟ نبی کریم دے دادا جی نے فرمایا میرا پتر عبداللہ ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں. نبی کریم دے نانا جی نے فرمایا آمینہ اج بھی تواڈی کل بھی تواڈی. نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دے لوگ نوجوان دا کردار پوچھ دینے او دی برادری پوچھ دینے او دا کاروبار پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینا ہے. نبی کریم دے نانا جی کہن لگے لجپالا میں کیوں نہ رشتہ دیواں جڑا بابا خواب وچ تینوں ملی ہے 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا. ڈھالی والے پتہ لگیا کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے. کملی والے دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا لگدا ہے.
جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے رشتہ کرایا، اس سے محفل چ بیٹھ کے رشتہ طے ہویا تے اتھے بیٹھے وقت رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا۔ بھئی جڑی بارات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے، باراتی تے کو فرشتے بن کے آئے ہوں گے نا۔ نکاح ہو گیا، نکاح دے بعد 3 دن برات مدینے رہی، 3 دن دے بعد جدو واپس لوٹے مکے وال تے سیدہ آمنہ پاک دلہن بن کے مکے آ گئیاں۔ مکے آئیاں تے فرما دیا میں جس گھر چو آئیاں وہ بھی سرداران دا گھر ہے، تے جس گھر میں آئیاں وہ تے ایڈا معزز گھرانا ہے کہ جنہ دی گلی وچو لوگ گردن تے نگاہاں چکا کے گزر دینے۔ کیوں؟ کوئی کسے دربار دا سجادہ نشین، کوئی کسے دربار دا سجادہ نشین، کوئی کسے دربار دا سجادہ نشین، پر نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین۔ انہاں دی گلی چ لوگ گردن تے نگاہاں چھکا کے گزر دے رہے۔ سیدہ آمنہ فرماندی ہیں جدو میں عبداللہ نو ویکھیا تے میں حیران ہوگی کہ اتنا حسین نوجوان اللہ میرے نصیبہ چ رکھیا سی، کتنا حسین ہے کہ امام جلال الدین سیوطی فرماتے ہیں کہ جس دن حضور دی امی تے ابو دا نکاح ہویا اس دن عرب دیاں 300 عورتاں مر گئیاں جڑیاں حضرت عبداللہ نہ نکاح کرنا چاہتی ہیں۔ علامہ سیوطی الخصائص الکبریٰ چ فرماتے ہیں کئی 100 عورتاں دے دماغی توازن بگڑ گئے۔ ڈھالی والے سچی دسیو جنہوں ویکھ کے مصر دیاں عورتاں انگلیاں کٹ لین او یوسف سونا ہے تے جدے پیچھے عرب دیاں 300 مر جان او کنا کو سونا ہوئے گا، او جدے پیچھے عرب دیاں 300 مر جان او کنا کو سونا ہوئے گا۔ حضرت آمنہ پاک فرما دیا میں عبداللہ نو ویکھیا تے منو خیال آیا اتنا حسین نوجوان تے عبداللہ فرما دے جدو آمنہ نو ویکھیا تے میں حیران ہو کے آکھیا کہ ایڈی عفت تے طہارت تے پاکیزگی دی تاجدار آمنہ رب نے میرے نصیبہ چ رکھی سی۔ دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں، پر کاتب تقدیر نو کو جو ہو رہی منظور سی۔ شادی نو 3 مہینے گزرے تے حضور دے دادا جی کے دن گھر آئے، گھر آ کے فرمان لگے بیٹا عبداللہ تو میرے 10 پترہ چو لاڈلا بھی ہیں، سونا بھی ہیں تے چھوٹا بھی ہیں، پر ہون تو جوان ہے تے شادی شدہ تے پتر کاروبار بھی کرو۔ عرض کی تھی حضور حکم ہوئے، فرمایا میرا تجارت دا قافلہ ملک شام وال جا رہی ہے، میرا دل کردہ اس واری قافلہ تسی لے کے جاؤ۔ سر جھکا کے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آئے، عرض کی تھی بابا میں حاضر ہوں۔ قافلے دی تیاری ہوگی تے سیدہ آمنہ رون لگ پئیاں، فرماتے نے کیوں رو رہی ہو؟ عرض کی تھی جتے شاجی نو 3 مہینے ہوئے تے میں تے رج کے ویکھیا بھی نہیں تو تسی جا رہے ہو؟ فرمایا 1 مہینہ ملک شام جاندیا لگ دے، 1 آندیا لگ دے، 1 مہینہ میں تجارت کرنی ہے تے 3 مہینے بعد میں واپس آ جانا ہے۔ سیدہ آمنہ روندیا حضرت عبداللہ نو ودیا کیتا، قافلہ مکے چٹوریا تے مدینے چو گزر کے ملک شام جانا سی۔ جدو مدینے چو گزر ہویا نا تے حضرت عبداللہ نو خیال آیا کہ تھے میرے نانکے بھی نے تے میرے سسرال بھی نے، میں چند رک جاواں۔ قافلہ چلا گیا تے آپ رک گئے۔ اج میں ساڑھے دور کرونا دی وبا پھیلی، ہزاراں لوگ مر گئے۔ اس دور میں بھی حضرت عبداللہ دے جوانی دے دور چ بھی نا ایک بخار دی وبا پھیل گئی، کئی لوگ مر گئے۔ حضرت عبداللہ جدو مدینے ٹھہرے تھے آپ نو بھی اوہی بخار ہو گیا۔ اس قدر شدید بخار ہویا کہ نکاح تو 3 مہینے بعد 25 سال دی جوانی حضرت عبداللہ مدینے فوت ہو گئے۔ مدینے چونکہ نانکے بھی سن تے سسرال بھی سن، نانکے تو سسرال والے ہیں مدینہ ہی دفن کر دیتا، اتھے ہی قبر بنا کے تے مکے پیغام بھیج دیتا۔ آج بھی مدینے جاؤ تے حضور دے ابو جان دا مزار آج بھی مدینہ طیبہ آجے۔ نوجوانوں ادھر مکے جدو خبر آئی تے سارے مدینے چو کوہرام مچ گیا کہ حجاز مقدس دا یوسف چلا گیا ہے، اپنے باپ دی اکھاں دا تارا چلا گیا، کعبے دے متولی دا پتر چلا گیا۔ سارے روندے نے پر سارے نو فکر دے کہ آمنہ نو کون دسے گا، کدھر آمنہ دا کلیجہ نہ پھٹ جے خبر سن کے۔ حضور دے دادا جی روندے گھر آئے تے آکے سیدہ آمنہ پاک دے سر تے ہاتھ رکھیا تے ہاتھ رکھے فرماندے نے بیٹی آمنہ صبر کری۔ آپ فرماتے کہ انج لگا جی میرا کلیجہ مونو آ رہے ہیں، رو کے کہنے لگی بابا جی کادا صبر کرا؟ آپ نے فرمایا بیٹی جی دیاں اڑیکاں کرنی ہمیں آنا کوئی نہیں، ساڈا عبداللہ دنیا تے پھر گیا ہے، سیدہ آمنہ تے دل دی دنیا اجڑ گئی، چیخ مار کے بے ہوش ہو گئیاں، میاں صاحب فرما دینے ٹر گئے نے
دلدار دلا دے وطنوں چکے مہارا اجڑی بستی نظری کنڈ دیتی یدیارا اے دنیا دادی مسیحاں ماڑے دے اف نہیں کر دے تر جاؤں محبوب جناب اُنہ جون دے نام مرد سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لے آؤ ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آ گئے کہنے لگے کعبے والی آؤ میرا عبداللہ ٹر گیا ہے عرض کی دی یا اللہ بڑے رائے ہو گیا صبر کر جاواں گا یا اللہ یا آمینہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی عرض کی دی یا اللہ یا آمینہ نے ایک پتر دے دے او دیا بھی اکیاں ٹھنڈیاں ہو جان میرے دل نو بھی سکونے آ جائے کعبے چویا بہت گیا ہی رونا تو تے دعا دلان دا سکون پیا مگنے اسایا آمینہ نو پتر دینے جیڑا دعا جہانا دا سکون ہوئے گا ادھر سیدہ آمینہ فرما دیا ادھی رات ویلے روندے آیا کھل لگے گئی ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر عرض کر دیا میں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی رو نہ تینوں مبارک دینا آیا عرض کی تھی بابا جدہ سائیں ٹر جائے انہوں کا دیا مبارک پیا دینا فرمایا بیٹی مبارک دینا آیا محمد امام بنن والی ہیں فرما دیا بے بابا تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دینے فرما دیا پاپا تے چلا گیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے کے پھرنے آؤں جیڑا پتھر میرے قدمہ دے تھلے آتا ہے وہ میں نو چپ دائی نہیں نہ قدم رکھنی آؤں پتھر پگل کے موم بن جانا فرما دیا ہو رہا جب پتھرانو کی ہو گیا ایک نکل جا پتھر بول کے کہنے لگا یا مینا حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آؤں محمد آلین دے بڑیاں بڑیاں پگل جانا محمد آلین دے بڑیاں بڑیاں پگل جانا ہے وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرْ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ کوئی پگلان والا ہوئے تے قرآن کے اندر پتھر بھی پگل جاتے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ میری ملت دے نوجوانوں بس پھر سیدہ آمینہ فرما دیا سونا میرے شکم تہرے چایا دکھ دور ہو گئے فرما دیا نے پتھر پگلن لگ پہ جیڑا پرندہ میرے کولو گزر دائے تے درخت تے پتھر کولو میں گزرنیاں تو دے جو آواز ہوں دی السلام علیکی یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی جان سلام ہوئے بس لو آخری جملہ تے میں اجازت چاہاں 12 ربیع الاول دی رات آئی تے حضور دی امی جان فرما دیا نے کہ حضور پھر جدو گودی چا آؤں دا ویلا ہویا تے آپ ارشاد فرما دیا نے کہ اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی تے 4 حسین و جمیل عورتاں میرے کمرے چاہیاں میں پوچھا تسی کون ہو ایک کہنے لگی میں آدم دی بیوی حوا ماں دوسری کہنے لگی میں ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہنے لگی میں فرعون دی بیوی آسیہ ماں چوتھی کہنے لگی میں عیسیٰ دی ماں مریم ماں میں پوچھا نہیں کدھر آئی ہو تے کہنے لگی محمد دیاں دائیاں بڑھ کے آئیاں فرما دیاں 4 ہی عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور فرما دیاں پھر میں نور نو جنم دیتا کملی والا میری گودی دے اندر آ گیا آپ فرما دیا نے کملی والا گودی دے اندر آیا میں ویکھیا دور دنیا میرا ہو گیا دور دنیا میرا ہو گیا آ گیا سونا سویرا ہو
سویرا ہو گیا یا گیا سونا سویرا ہو گیا. بھائی شوکت صاحب اللہ تواڈی اور تواڈی ساری ٹیم دی حاضری نو قبول فرمائے, میری اور تواڈی سب دی حاضری اللہ مستجاب فرمائے. اج دی اس محفل دی انعقاد ہوتے اللہ کریم نے جڑا اجر عطا فرمایا ساڈے واسطے اللہ ذریعہ نجات بنائے. ایک اور بھی اعلان ہے بھائی, یہ بھی سماعت کر لو. محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اتنے عمرے دا پیکج بھی ہے. جامع مسجد سید المرسلین محلہ باغ والا کنجروڈ ضلع ناروان. انشاءاللہ العزیز اتھے بھائی میں 23 مارچ بروز سوموار بروز پیر میں بھی آ رہا. علامہ عبدالحمید چشتی صاحب بھی تشریف لے آؤں گے, قاری شاہ صاحب بھی ہوں گے, محمد شہباز سمی پولیس والا نعت خان بھی, افتخار احمد رضوی صاحب بھی اور دیگر تمام ماشاءاللہ علماء قرآن اعظام تشریف لے آؤں گے.